ہونا عشق مصطفیٰ جشن عید میلاد النبی کا میلاد کا میلاد پتی پتی پھول پھول یا رسول لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وأصحابہ وأہل بیتہ اجمعین اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین آمنت باللہ صدق اللہ المولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما دروشی پڑھو صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ اللہ دے پیارے حبیب دے امتی بیٹھے ہاں ساڑیاں اے جڑیاں کمزوریاں نے اس سانو بہت دور لے گئیاں نے اگر حضور دا محبت حضور نال پیار یقیناً اسی اس طرح کردے ہوندے جی میں حضور نال محبت کرن دا حق سی اج کوئی دنیا دا کتا حضور دی ختم نبوت تے ڈاکا نہ ماردا اگر اسی حضور نال انج محبت کردے ہوندے جی محبت کرن دا حق سی تے اج کوئی مولا علی پاک دی شان وچ کتا بھونکدا نہ حضرت دے صحابہ کرام دے خلاف کوئی بکواس نہ کردا ساڑیاں یہی کمزوریاں نے کوئی خطیب ہوئے نعت خاں ہوئے جڑا ہوئے او قوم نو تکا لانا پیندا ہے کہ پڑھو حضور تے دروشی پڑھو جدوں آپس وچ بہ کے گپاں مارن ادوں بندیاں دی بڑی آواز نکلدی ہے جدوں دروشی دا ویلا آوے تے ادوں تکا سٹارٹ ہو جاندے نے بندے لیکن محبت نال بویا کرو جنی دیر بہندے ہو محفل وچ حضور دا پیار لے کے بویا کرو قسمت والے ہو جڑے حضور دی محفل وچ آئے بیٹھے ہو اور آجی مشتاق صاحب نے اس نیت نال حضور دی محفل سجائی ہے کہ اللہ میرے تے کرم فرمان حضور میرے غریب خانے تشریف لے کے آ جا ساڈا سنیاں دا عقیدہ ہے نا کہ ساڈے آقا زندہ نے اور جتھے چان جدوں چان جڑے ویلے چان آقا جا سکدے نے عقیدہ ہے نا جدہ ہے وے ذرا کہو سبحان اللہ حاجی مشتاق صاحب دا عقیدہ اپنے گھر جو حضور دی محفل سجائیے اس واسطے او آ جاون میرے ویڑے اے ہو منگدا دعا بیٹھا او آ جاون میرے ویڑے اے ہو منگدا دعا بیٹھا او نہ لنگنے اسی رستے تائیوں گر نو سجا بیٹھا او نہ لنگنے اسی رستے تائیوں گر نو سجا بیٹھا او آ جاون میرے ویڑے اے ہو منگدا دعا بیٹھا اللہ رب العالمین اس خلاق اعظم دی حمد و ثنا تو بعد آقا حضور امام الانبیاء
شافع روز جزا، منبع رشد و ہدایت، پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر عقیدت و محبت نال ہدیہ درود و سلام پیش کرن تو بعد نہایت ہی واجب الاحترام معزز دوستو، بزرگو، عزیز ساتھیو، پیر عثمان فاروقی صاحب ماشاءاللہ اور دیگر نعت خانان، شیری بیان، ساڑھے پائی نقیب محفل اور جتنے بزرگ حضرات عزت دار سارے احباب حضور دی اس پاک بزم وچ آئے بیٹھے ہو، اللہ تعالیٰ حضور دے جوڑیاں دا صدقہ ساریاں دی حاضری قبول فرمائے۔ جڑے نہیں بولے بھی کہہ دیو آمین۔ ہو سکتا ہے تہاڈی بھی ایسے صدقے حاضری لگ جائے ہیں، اللہ کرے حاضری قبول ہو جائے، ایک لمحہ بھی رب دی بارگاہ چ حضور دی محبت قبول ہو گئی تے بیڑا پار ہو جانا ہے، بیڑا پار ہو جانا ہے۔ سانو رب نے او رسول عطا فرمایا، بڑی معروف آیات میں پڑھی ہے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ فرما رہا ہے کائنات والیو، میرا رسول ایسا رسول ہے میں سارے جہاناں واسطے رحمت بنا چھڑیا ہے۔ اور گل میری ذرا دھیان نال سن لینا، باقی تے سارے کام ٹھیک کیتے نے، حاجی صاحب نے ساؤنڈ نہیں منگایا، نہیں تے تانوں اج مزہ آ جاندا کہ شب و روز جرا چلی دا ہے محفلاں دے وچ تے نے کم خراب کرنا ہے۔ بہرحال کوشش کراں گا کوئی جڑے 10 منٹ لگن، اللہ کرے میری گل دی تانوں سمجھ آ جائے، کیونکہ یہ تے میں اگر تھوڑا جا زور لایا تے کل والی میری محفل ختم ہو جانی ہے، میرے کو نہیں بولیا جانا۔ ہاں جی اچھی طرح کہو سبحان اللہ۔ اللہ دے پیارے حبیب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم، میرا خیال ہے تو بغیر میں پڑھنا کیوں سلطانی سے انہیں خراب کرنا ہے۔ اللہ دے پیارے حبیب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی امت وچ اسی پیدا ہوئے ہاں۔ اللہ نے سانو اپنے اس رسول دی امت وچ پیدا کیتا ہے جنہوں رب نے سارے جہاناں واسطے رحمت بنایا ہے۔ اللہ رب العالمین دا قرآن سن کے جدا سینہ ٹھنڈا ہوندا ہے، او بندہ میرے نال مخاطب رہے جنہوں قرآن سن کے مزہ نہیں ہوندا، انہوں میں بلان واسطے تیار بھی نہیں۔ اللہ دا قرآن فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ تانوں سلامت رکھے جنہاں نو قرآن سن کے مزہ ہوندا ہے، جنہاں نو قرآن سن کے جنہاں دی روح نو چین ملدا ہے، وہ بول دینے پئے میرے اللہ دا قرآن۔ رب نے فرمایا دنیا والے ہو، میں تانوں او رسول عطا فرمایا ہے جنوں سارے جہاناں واسطے رحمت بنایا ہو۔ ادی اسی عالم روا دے اندر ساں، حضور ساڈے واسطے ادوں بھی رحمت سن، اسی جدوں ماں دے پیٹ دے اندر آ گئے حضور ساڈے واسطے پھر بھی رحمت، اسی جدوں دنیا دے اندر آ گئے حضور ساڈے واسطے پھر بھی رحمت، جدوں اساں دنیا چھڈ کے قبر چلے جانا ہے حضور ساڑے واسطے پھر بھی رحمت۔ اساں جدوں قبر وچ جنہ چر اللہ نو منظور ہویا اساں قبر وچ رہنا ہے، جدوں اساں قبر تو اٹھ کے میدان معاشر وچ جانا ہے حضور ساڑے واسطے پھر بھی رحمت۔ جدوں اساں معاشر تو میدان دے حساب و کتاب ہونے نے، جدوں اللہ تعالی نے گناہگاراں دی بخشش فرمانی ہے حضور دے صدقے اللہ نے کرم فرما چڑھنا ہے حضور ساڑے واسطے پھر بھی رحمت۔ اللہ دے حبیب نے سانو کسے بھی مقام تے بے سہارا نہیں چھوڑیا، فرمایا اے میرا او رسول ہے جڑا سارے جہاناں دے واسطے رحمت بنا گیا۔ محبت نہ کہو ذرا سبحان اللہ۔ سن میرے اللہ دا قرآن، گل سمجھے چاہے تے تقریر سنن دا مزہ ہوندا ہے، گل سمجھے چاہے میرا اللہ فرما رہا رب العالمین میرا رسول و رسول ہے جنہوں سارے جہاناں دے واسطے رحمت بنایا ہو۔ سن اللہ دا قرآن، اسی کسے بھی مقام تے ساؤ حضور ساڑے واسطے پھر بھی رحمت سن۔ میرا رب فرماندا کل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ دا قرآن ہے، جنہیں قرآن تے نہیں بولنا ہو دی پھر اپنی مرضی ہے۔ میرے رب العالمین دا قرآن اللہ فرماندا ہے اے میرا رسول ہوئے جیڑا میرا رسول ہے انہوں میں اے عظمت عطا فرمائی انی رسول اللہ الیکم جمیعا۔ سن میرے اللہ دا قرآن، رب فرما رہا میرا رسول ہوئے جنہوں ساریاں مخلوقاں واسطے میں رسول بنایا ہو۔ یا اللہ تو کنیاں مخلوقاں بنایا ہو؟ اللہ فرما رہا 18,000 مخلوق نو میں خلق آئے، 6,000 آسمان تے 6,000 زمین
تے 6000 پانی دے اندر 18000 میں مخلوق نو خلق آئے اج دنیا دے اندر بڑا ملا تے ملوانا جڑا میرے نبی دی ذات والا ہاتھ وداندا ہے جڑا کہندا ہے میں تے نبی اکو جیا معاذ اللہ جڑا حضور دی ذات تے اٹیک کردا ہے اونوں کہ ملا جی تینوں تے 100 مخلوق دا نام نہیں آندا میرا نبی ہوئے جنوں 18000 مخلوق دا رسول بنایا پھر 18000 دیاں بولیاں بھی حضور جان دے نے زارے جنہ دے واسطے رسول بنا کے بھیجیا انہاں ساریاں دیاں بولیاں بھی میرے رب نے سکھا کے بھیجیا اللہ رب العالمین نے شان اپنے محبوب نو عطا فرمائیاں اسی کیاں اسی تے دنیا دے اندر پیدا ہو گئے انسان تو بڑی چیز ہے لیکن انسان ہے بھی کچھ نہیں غور نال گل سنو گے تانوں سمجھ آوے گی مسئلہ سمجھ آوے گا اللہ دا قرآن سن سینے وچ ٹھنڈ محسوس کر فرمایا ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء سارے کہو ذرا سبحان اللہ بلکہ سارے نہ کہو جنوں قرآن سن کے مزہ ہوندا کہو سبحان اللہ وچ کو دوجا بھرا بھی بیٹھا ہوندا نا اس واسطے سارے نہیں قرآن سن کے جڑا خوش ہوندا کہو سبحان اللہ ان لوکاں دی بینی نہ بویا کر منہ بول فضول نہ اے بولے آ کر تے ہوندے خصم ناراض بڑ بولیاں دے او کا سر کھاوے تے کوئل ٹھنڈ پاوے تے بڑے فرق نے سجنوں اے بولیاں دے اے گل ذرا میری توجہ دے نال سن لینا ہے تے ایک شعر ہے لیکن اے دے وچ بڑا سبق جے فرمایا منہ بول فضول نہ اے بولے آ کر تے ہوندے خصم ناراض بڑ بولیاں دے اوے کان سر کھاوے تے کوئل ٹھنڈ پاوے اے بڑے فرق نے سجنوں اے بولیاں دے او جڑیاں خصم دی وچ رضا چلن ایک قابل توجہ شعر ذرا غور نال سن لیا جے اس شعر دی اونوں سمجھ آنی ہے جڑا کسے خصم نو مندا ہے جڑیاں خصم دی وچ رضا چلن او پاگ جاگ پیندے اونا گولیاں دے تے ادل گئیاں نو اے تاج نہ اے دین ماپے او ادل گئیاں نو اے تاج نہ اے دین ماپے تے بختاں والیاں نو ہونٹے اے ڈولیاں دے اوے عوام اہل سنت بھی زندہ آباد جڑا جڑا سنی بیٹھا وچ کو دوجا دوگلا آیا تو انہوں نہیں میں کہہ رہا جڑا سنی بیٹھا وہ سارے زندہ آباد ماشاءاللہ اے اوندے نے دوجے بھائی بھی ساڈیاں محفلاں ویکھنے والا کی کردے نے اوتھے اوندے نے زندہ آباد آ میری گل سنو جڑیاں خصم دی وچ رضا چلن اے پاگ جاگ پیندے اونا گولیاں دے تے ادل گئیاں نو اے تاج نہ دین ماپے تے
تے بختاں والیاں نو ہونٹے اے ڈولیاں دے آ سن میرے اللہ دا قرآن میرا تقریر ساڈی قرآن تے حدیث ہوندی ہے شعر پڑھنا ساڈا ایک ذوق ہوندا سنیاں دا جنہ چر حضور دی نعت نہ پڑھیے شعر نہ پڑھیے سانو سرور نہیں آوندا اللہ دا قرآن ساڈا مصطفیٰ دا فرمان اصل تقریر سن میرے اللہ دا قرآن فرما ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء اللہ تانوں سلامت رکھے جڑے قرآن تے بول دیو پہ اللہ توڑیاں زبانہ سلامت رکھے ترجمہ سن لو میں سادہ ترجمہ عرض کرنا ہو میرے رب نے فرمایا تواڈے رب دی ذات ہوئے جن نے تواڈی تصویر بنائی ہے یصورکم اللہ نے تواڈی تصویر بنائی ہے فی الارحام فرمایا تواڈی ماں دے رحم دے اندر تواڈی ماں دے پیٹ دے اندر تواڈے اللہ نے تواڈی تصویر بنائی کیف یشاء اللہ فرماندا ہے جہو جی میں چاہواں تواڈی تصویر بنا دینا وا تینوں دنیا تے بھیجن تو پہلے سنو میرے اللہ دا قرآن مسئلہ سمجھے چاہے گا حاجی مشتاق رب نو سویرے اے نہ کہے آجے مولوی صاحب نے مسئلہ راتی پتہ نہیں کی کیتا سانو سمجھ نہیں آئی میری تقریر کرن دا انداز کچھ انج دا ہوندا ہے میں کہنا بندہ تقریر سن کے جائے انہوں پورا سال یاد رہے میں کی سن کے آیا ہوں اللہ دا قرآن پہ پڑھنا وا گل توجہ نال سن لیا جے سمجھان دا اپنا اپنا طریقہ ہوندا ہے میں انج دی گل سمجھانا وا الحمدللہ کیونکہ اسے شہر دے اندر 7 سال لنگر کھادا ہے قبلہ الحاج ابو داؤد محمد صادق دے دربار دا منگتا بیٹھا ہویا ہے الحاج ابو داؤد محمد صادق صاحب اللہ نہ دیا ابو داؤد محمد صادق ماشاءاللہ کہو سبحان اللہ اسی ایسے گجراں لئی 7 سال پڑھ دے رہے ہیں آ گل ذرا میری توجہ دے نال سن اللہ دے پیارے حبیب دے غلام میں رب دا قرآن پہ پڑھنا وا فرما ہو والذی تواڈا رب ہوے یصورکم جڑا تواڈی تصویر بناندا ہے فی الارحام تیری ماں دے پیٹ دے اندر کیف یشاء اللہ فرماندا ہے جہو جی میں چاہنا وا قرآن دی تفسیر پڑھ کے ویکھ میرا رب فرماندا پہ آؤ اے بندے دنیا تے بھیجن تو پہلے میں تیری شکل بنا دینا وا کسے نو گورا بناواں میری مرضی پیر صاحب کسے نو اللہ فرماندا ہے میں کالا بناواں میری مرضی کسے نو گورا بناواں میری مرضی کسے نو میں امیر دے گھر پیدا کراں میری مرضی کسے نو میں غریب دے گھر پیدا کراں میری مرضی کسے نو عرب دے اندر پیدا کراں میری مرضی اللہ فرما رہا ہے گل ذرا دھیان نال سنا جے میرا رب فرما رہا ہے اگر میں چوکیدار دے گھر پیدا کراں میری مرضی میں تینو گورا رنگ دیواں تے میری مرضی میں تینو کالا رنگ دیواں تے میری مرضی میں تیرے ہاتھ پیر سلامت بناواں تے میری مرضی میں کسے نو پیر دیواں یا نہ دیواں کسے نو ہاتھ دیواں یا نہ دیواں کسے نو گنگا پیدا کراں میری مرضی کسے نو میں بے زبانہ پیدا کراں میری مرضی کسے نو میں اکھاں نہ دیواں میری مرضی اللہ فرما رہا قرآن پڑھ کے ویکھا بندیا آ ذرا اگے چل تیرا ایمان تازہ کراؤ اللہ فرما رہا قرآن دے اندر اے نبی پاک دے غلاموں قرآن پڑھو تے قرآن نو سمجھو میرا رب فرما رہا ہے اگر ہندو دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا تواڈے رب دی مرضی نال پیدا ہوندا ہے اگر سکھ دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اگر عیسائیاں دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اگر بت پرست دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اگر کسی اگ دے پجاری دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے آ مسلماناں ایتھے ہن تہاڈی سبحان اللہ دی لوڑ پی گئی ہے اگر مسلمان دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے لگتا ہے اینڈ والے میرے لفظ دی سمجھ نہیں آئی سارے بندے بولے نہیں ہیں کر کے میرے لو ویکھ رہے ہیں میں اچھا بیٹھا نا کہو ذرا سبحان اللہ میں گل دوبارہ دہران لگا توجہ اپنی مرضی نال کوئی دنیا تے پیدا نہیں ہوندا رب نے سانو مسلماناں دے گھر پیدا کیتا میں ذرا وضاحت کر دیواں تہاڈا ایمان تازہ ہو جائے گا چہرے تے مسکراہٹ آ جائے گی ہس کے بوو گے نبی پاک دی محفل دے اندر مسلماناں دے گھر بچہ پیدا ہوندا تے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اگر غیر مذہباں دے گھر بچہ پیدا ہوندا تے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا میں اللہ دا قرآن پہ پڑھنا وا ساری زندگی
صرف اس گل دا اسی شکر ادا کر دے رہیے اللہ سونیا میرے مالکا تیرا شکر ہے تو سانو کسے ہور دے گھر پیدا نہیں کیتا مسلماناں دے گھر پیدا فرما چھڑیا اللہ سونے آسی مسلمانہ دے گھر پیدا ہو گئے پھر ایک اور بڑا جدید دور جا رہا گل جنہوں سمجھ آوے وہ بولے جنہوں نہ سمجھ آوے میں انہوں بلان واسطے تیار نہیں ایک اور بڑا دور جا رہا ہے ممبر تے بے کے لوگی ڈیڑھ سپارہ دو سپارے قرآن پڑھ دینے ممبر دے اتے بے کے لوگی کہندے نے معاذ اللہ میں تے نبی اکو جائیاں نالے اسے نبی دا قرآن پڑھ دینے اسے نبی دی ذات تے اعتراض کر دینے اسے نبی دا قرآن پڑھ دینے اسے نبی دی یاد چنڈیاں لان والیاں تے اعتراض کر دینے اسے نبی دا قرآن پڑھ دینے اس نبی دے ملاد منان والیاں تے اعتراض کر دینے میں اتریا گڈی دے اتوں تے میں ویکھیا گلی بڑی سجی ہوئی سی اے گلی بڑی پیاری سجائی گئی کڈیاں خوش نصیب او ماواں نے جنہاں دے پتراں نے بازار سجائے ہون گے گلیاں سجائیاں ہون گیاں اللہ رب العالمین دے محبوب دی یاد دے اندر خوشی دا اظہار کیتا ہوئے گا میں کیا اللہ سونیا مسلمان تے بڑے لوگ اپنے آپ نو من دے نے یا اللہ تیرا اے وی شکر ہے سانو کسے گستاخ دے گھر پیدا نہیں ہو کیتا حضور دے غلاماں دے گھر پیدا فرما چھڑیا کیونکہ بولن دی تو لوڑ ہی نہیں پیندی بولن دی ہوتا رہے گا ہوتا رہے گا ہوتا اللہ تو سلامت رکھے وہ سبحان اللہ بولن دی تے لوڑ ہی نہیں پیندی آج صاحب اے بچے جنہوں چنڈیاں لا رہے ہون گے بازار سجا رہے ہون گے کولوں دی بندہ گزر جان والا چہرے تو محسوس کرے گا توجہ میرے والا رکھیا جے میرے جملے دی جنوں سمجھ آئے گی داد دوے گا میں کی کہن لگا ہوں جدوں بچے چنڈیاں لا رہے ہون گے بازار سجا رہے ہون گے کولوں دی جڑا گزرن والا ہوئے گا ویکھ کے بچیاں والے اے چنڈیاں لان ڈے نے بازار سجان ڈے نے جے تے او دا چہرہ بجھ جائے منہ تے 12 وج جان تے سمجھ جو گستاخ جا رہا ہے تے جے او دا چہرہ کھل جاوے چنڈیاں وے کے خوش ہو جائے تے سمجھ لیا جے حضور دا غلام جا رہا ہے تانوں ایتھے پتہ لگ جائے گا بلان دی تے لوڑ ہی نہیں پینی اور او بچے جنے نے انہاں نوں پوچھن دی لوڑ نہیں پینی بلکہ ہر بندے نوں انہاں بچیاں دا کم جڑا دسے گا او بچیاں دا کم لوکی ویکھن گے اے چنڈیاں کیوں پہلاندے نے بازار کیوں پہ سجاندے نے اے ہواواں وی بول کے کہندیاں عید نبوی کا زمانہ آ گیا عید نبوی کا زمانہ آ گیا عید نبوی کا زمانہ آ گیا لب پہ خوشیوں کا ترانہ آ گیا عید نبوی کا زمانہ آ گیا اے توجہ ذرا میرے وال رکھیا جے میں کی کہنا ہوں پہ آؤ جدوں بچیاں نے ہاتھ چ تھوڑی پھڑی ہوئے گی ایک ہاتھ کل پھڑیا ہوئے گا دیوار دے نال کل ٹھوکدا ہوئے گا ادھروں رسی بن کے نبی دے میلاد دی خوشی دے اندر بازار دے اندر جدوں چنڈیاں لاندا ہوئے گا پیا اگر انہوں کو بندہ پوچھ لوے بیٹا کی کرن لگے ہو چنڈیاں اجے شاپر وچ پیاں ہون پھل اجے شاپر وچ پے ہون دیوار وچ کل لاندا ہوئے انہوں بندہ پوچھے پتر کی کرن لگے ہو او بول کے آکھے گا چاچا جی تانوں نہیں پتا عید نبوی کا زمانہ آ گیا لب پہ خوشیوں کا ترانہ آ گیا اے منو پوچھن والے منو نہ پوچھ ہر طرف صلی اللہ کی گونج ہے
जे किसी मस्जिद विचों वेखो मस्जिदां सारियां मस्जिदां नहीं मैं उन्हां मस्जिदां दी गल करना जिथे हजूर ते दरूद सलाम पढ़िया जांदा है जे किसी मस्जिद विचों वेखो उथों भी सदावां पईयां आउंदियां ने जे किसी मकान विचों वेखो उथों भी सदावां पईयां आउंदियां ने ए देख लो हाजी साहब दे मकान च फुल टंगे होए ने ए बत्तियां लाइयां गईयां लंगर पकाया गया उलमा नूं बुलाया गया फिर यारां दोस्तां नूं बुलाया रिश्तेदारां नूं बुलाया इस वास्ते बुलाया लोकां पूछिया हाजी साहब खैर है हाजी साहब कहंदे होणगे यार मेरे वेड़े विच आओ मेरे घर आओ हाजी साहब खैर ते है वे ओ आखणगे हाजी साहब दसो कम की है ए आखणगे कमलिओ तुहानू नहीं पता मैं नबी दे मिलाद दी खुशी दी महफिल पिया करना वा ओए हर तरफ सल्ले अला का शोर है ए वजद में सारा ज़माना मजा होना चाहिए ए वजद में सारा ज़माना आ गया वजद में सारा ज़माना आ गया ओए हर तरफ सल्ले अला की गूंज है हर तरफ सल्ले अला की गूंज है ए वजद में सारा ज़माना आ गया वजद में सारा ज़माना ए सिर्फ अज असी खुशी नहीं पे कर दे सुल्तानी साहब ए सिर्फ नवा कम नहीं ए अज असी खुशी नहीं पे कर दे ए ते खुशियां मेरे नबी दे यारां भी कीतियां ने साढ़े इलाके शेखुपुरे के अंदर एक हस्ती हुई है 8वें इमाम दी औलाद सैयद ज़ादा जिदा नाम है हजरत पीर सैयद वारिस शाह रहमतुल्लाह अलैह पीर सैयद वारिस शाह दा जिथे मज़ार है ओदे तो ठीक 2-3 मिनट दे मुसाफत दे उत्ते अल्लाह ताला ने मैनू जगह दी है 2 कनाल दे विच मैं मदरसा बनाया जिथे बच्चे कुरान हिफज कर रहे हैं और पीर सैयद वारिस शाह रहमतुल्लाह अलैह आपने इन 4 यारां दा जिक्र करदे हां लिखिया सरूर आवेगा सुनो मेरे नबी दे गुलाम बैठे हो सैयदादे दी कलम उठिया फरमादे ने 4 यार रसूल दे गज के आखो जरा सुभान अल्लाह जिन्नू को भुख लगी है ना बोलो दूजे कहो सुभान अल्लाह 4 यार रसूल दे ए 4 गोहर ते सभी एक थी एक चुड़ेंदड़े नी अबू बकरो उमर उस्मान अली अपो अपनी गुनी सोहेंदे नी ओ जिन्ने इना चवां विच ए फर्क जाता ते ओ तुरों हुजूर दे ए गंदड़े नी वारिस शाह मदद चवां यारां दी ते रब्बा रख लई फेल जो ए मंद रेनी हजरत पीर सैयद वारिस शाह आप भी ये गल कह गए आ अगों अल्लामा इब्न हजर मक्की रहमतुल्लाह दी गल सुना दिया आप फरमाते ने मन अनफक दिरहमा अला किरात मौलद नबी सुन मेरे नबी दे सहाबा दा फरमान हजरत सैयदना अबू बकर सिद्दीक ने फरमाया मन अनफक दिरहमा अला किरात मौलद नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम व कान रफीका फिल जन्नह
نعرہ حیدری، نعرہ تحقیق، حق جاری نعرہ تحقیق، نعرہ تحقیق۔ حضرت کہو ذرا سبحان اللہ، خوش بیٹھے ہو کہو سبحان اللہ۔ حضرت سیدنا صدیق اکبر دا فرمان پیش کیتا ہے جے، آپ فرماتے ہیں من انفق درہما علی قرات مولد النبی صلی اللہ علیہ وسلم وکان رفیق فی الجنہ۔ آپ فرماتے ہیں جنہیں حضور دی ولادت دی خوشی تے، توجہ ہے حضور دی ولادت دی خوشی تے جنہیں 1 روپیہ خرچ کیتا، اللہ دے حبیب دی ولادت دی خوشی تے 1 روپیہ جنہیں خرچ کیتا، اللہ دے پیارے حبیب دے غلامو جناب ابو بکر صدیق فرماتے ہیں او جنت دے اندر صدیق دا ساتھی ہوئے گا۔ کی مسئلہ کہو ذرا سبحان اللہ۔ اللہ دے پیارے حبیب دے غلاموں محبت نال کہو ذرا سبحان اللہ۔ حضرت سیدنا صدیق اکبر فرماتے ہیں وکان رفیق فی الجنہ۔ فرمایا جنت دے اندر صدیق دا یار ہوئے گا۔ کون؟ جن نے 1 روپیہ بھی حضور دے میلاد دی خوشی تے خرچ کیتا، جنت وچ ابو بکر دے نال ہوئے گا۔ ساڑھے نال کئی لوگ جھگڑے کر دے نظر صاحب، میلاد شریف آندا ہے، میں اگلے دن ایک جگہ تے آجی صاحب بیٹھو ذرا گل بڑی مزیدار سنن والی، ایک جگہ تے میں اگلے دن ایک شعر پڑھیا تے ایک بندہ ساڈے نال جھگڑ پیا، او بعد وچ محفل تو بعد آکھے جی تساں سانو شیطان آکھیا، میں کہ قسم للہ میں تے تینوں نہیں آکھیا، آخر جی تساں آکھیا میں تے نہیں آکھیا۔ وہ ایک بندہ کول بیٹھا تے آندا ہے جامی صاحب تانوں نہیں پتہ لگا، میں کہا پتہ مینوں لگ گیا، میں جان کے ادھے نال لگا ہوں گلاں کرن دیا۔ آخر کیویں؟ میں کہا میں شعر پڑھیا سی نے اپنے آپ تے فٹ کر لیا، قصور میرا تے نہیں، میں کہڑا دا نام لیا۔ جشن میلاد مصطفیٰ، جشن میلاد مصطفیٰ۔ میں تے صرف یہ شعر پڑھیا سی، شعر پڑھیا سی شعر، انہیں اپنے آپ تے فٹ کر لیا ہے، تے جان کے فٹ کر لیا۔ میں کیا ہے نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول، نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول۔ اگلا فقرہ سن لو جڑا انہوں غصہ لگا، اگلا فقرہ میں پڑھیا سی، اور نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا۔ میں گیا سی تے شیطان نو آنے تو شیطان بننا پہ تیری اپنی مرضی، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں۔ اے نہ کہ جے مولوی شعر پڑھ گیا ہے میں کہ میں دلیل پیش کرنا وا، اٹھا تفسیر دیاں کتاباں میں دلیل پیش کرنا۔ جس رات اللہ دے حبیب آئے، میرے اللہ نے فرمایا جبریل یا اللہ کی حکم ہے، فرمایا دوزخ دی اگ بجھا دیو، اللہ سونے بجھ گئی ہے، فرمایا زمین تے جننے قبرستان نے ساریاں تو عذاب چک دیو، یا اللہ چکیا گیا۔ اللہ نے فرمایا آج دی رات کوئی دنیا تے بیمار نہ روے، ساریاں نو شفا دے دیو۔ جبریل پوچھ دے اللہ سونیا خیر گل کی ہے، یا اللہ اج انہیں حکم پیا کرنا ہے، وجہ کی ہے؟ اللہ سونیا اج دوزخ دی اگ بھی بجھ گئی، اللہ سونیا حکم کی ہے، فرما ہوروں غلامان نو کہہ سج دج جاؤ، ہوراں نو کہہ تسی بھی سج جاؤ، ہوراں بھی سج گئیاں۔ اللہ سونیا خیر تے آوے کی گل ہے؟ میرا رب فرماندا ہے جبریل تینوں دسنا وا اج دی رات کسے نو ماری
ماری نا اج دی رات کسے نو ماری نا یا اللہ گل کی ہے دس تے صحیح اللہ فرمایا جا جبریل اج میں دنیا تے اپنا حبیب کلن لگا ہاں اج میں کسے نو روندیاں نہیں ویکھ سکدا ساری دنیا ہسدی نظر آئے گی اور ساری دنیا ہسدی ہے پئی لیکن ایک کونے وچ لگ کے ایک روندا پیا ایک کونے وچ لگ کے ایک روندا پیا او دے چیلے پوچھدے نے اج تے ساری دنیا پہ ہسدی ہے اج جنت حور و غلمان سج گئے قبراں تو عذاب چکیا گیا بیماراں نو شفاواں مل گئیاں کسے نو دھی نہیں ملنی سارے نو پتر مل گئے اج تے رب دا بڑا کرم ہے ساری دنیا ہسدی ہے تو کیوں رونا پیا انہیں آکھیا نہ پوچھو چیلیاں نے آکھیا سانو دس تے صحیح تو کیوں رونا ہے انہیں آکھیا رواں کیوں نہ جے پوچھنا چاہندے ہو تے سن لو نوح علیہ السلام آئے انہاں 972 سال تبلیغ کیتی میں نبیاں تو کنواں بندہ نال نہیں لگن دیتا موسیٰ علیہ السلام آئے 40 دنوں واسطے طور دی بلندی تے گئے پچھوں ساری قوم میں وچھے دی پوجا تے لا چھڑی ابراہیم علیہ السلام آئے میں ساری قوم نو خلاف کر دیتا اور روندا تے اس واسطے وہاں پیا اج دنیا تے اوے آن لگے پرائیں ساڑ اسی تے نبی پاک دے غلاماں ہتے ایتھے بھی ہسنا ہے اللہ دے کرم و فضل نال قبر وچ بھی پریشانی کوئی نہیں حشر وچ بھی پریشانی کوئی ساڑھے تے پیر میر علی شاہ بس تقریر دے آخری لمحات نے سن لو پیر میر علی شاہ دی ایک گل سن لو سید پیر میر علی شاہ کیونکہ اسی اللہ دے ولیاں دے نوکراں اسی کمیاں سرکار دے جیڑا چودھری ہوئے گا ایتھے بیٹھا رہے میں تے اپنے آپ نو کہنا میں کمیاں سرکار دے حضور دے نوکراں سے کملی والے دے نوکراں تے کمیاں جے حضور دے نوکراں وچ بھی ساڈا نام آ جائے رب دی قسم سانو ہور کی چاہیدا ہے ایویں دنیا ساڈیاں عزتاں نہیں کردی ایویں لوگ ہاتھ نہیں چومدے پھردے ہار نہیں پاندے حاجی صاحب تے اسی کوئی رشتہ دار نہیں کہنا اوندیاں نو مول مالا خرید کے رکھیاں نے نبی پاک دی غلامی دا صدقہ ہے اے حضور دی غلامی دا صدقہ سائیاں دیاں کرم نوازیاں نے ایک زندہ چھوٹی جی مثال دے کے پھر گل سنانا صاحب عقل بندے بیٹھے ہو بات یاد رکھنا اج کسے چودھری دا نوکر ہوئے کسے اے سمجھو ایم پی اے دا ڈرائیور ہوئے او کتے ایتھے بازارے آ جائے او دے کولوں کو غلطی ہو بھی جائے تو انہوں بندہ مارن لگیاں 10 وری سوچنا ہے چپیڑ مارن لگیاں بندیاں 10 وری انہیں سوچنا ہے کہ جے میں انہوں چنڈ مار دیتی تے ایم پی اے دا نوکر ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری پیر حافظ عبد شاہ صاحب گیلانی ماشاءاللہ بھائی رستہ دیو پیر سید عمر شاہ صاحب ماشاءاللہ پیر صاحب تشریف لے آ رہے نے رستہ دے دو احباب گرامی سید عمر شاہ
سید عمر شاہ صاحب ماشاءاللہ تشریف لے آ رہے ہیں. حافظ عادل گیلانی صاحب ماشاءاللہ. دیکھو ہستیاں. حاجی مدثر سلیم صاحب سیاسی سماجی شخص. حاجی مدثر سلیم صاحب ماشاءاللہ خوش آمدید جی. سید زادے تشریف لے آئے نے. سارے احباب رستہ دے دو. اللہ تعالیٰ سلامت رکھے ماشاءاللہ. ذرا جگہ خالی کر دو. اللہ چلو بہنے بھائی سارے احباب تشریف رکھو ماشاءاللہ. تہاڈی محفل نو حاجی صاحب 4 چن لگ گیا. سید زادے تشریف لے کے آ گیا ہے. تشریف رکھو احباب تشریف رکھو. بڑی مہربانی. گل میں سنا رہا سا مثال دین لگا سا. تشریف رکھنا. ایم پی اے دا ڈرائیور ہوئے او دے کولوں کوئی ماڑی موٹی غلطی ہو جائے تہاڈے کول ایتھے بازار دے وچ تے بندہ انہوں چنڈ مارن لگیاں 10 وری انہیں پہلے سوچنا ہے کہ جے میں انہوں چنڈ ماری تے ایم پی اے میں انہوں پوچھ لینا ہے کہ توں کون ہوں سا میرے ڈرائیور نو مارن والا. کیونکہ انہوں ڈر ہونا ہے کہ نہیں ہونا. انہیں آکھنا یار چوری صاحب میں انہوں پوچھ لینا ہے کہ تو کون ہوں میرے نوکر نو مارن والا. میں انہوں پوچھتا تو منو آگے دسنا سی. اگر میرے نوکر کو کوئی غلطی ہو گئی ہے تو منو آگے دسنا سی تو کیوں ماریا ہے. او دے مالک دا ڈر ہونا ہے کہ نہیں ہونا. بولو ہونا ہے. ایڈا پھنے کھکو نہیں جڑا ایم پی اے دے ڈرائیور نو چنڈ مار دے. ایڈی چھیتی کو نہیں سو مارنی. اگر ایم پی اے دے ڈرائیور نو چنڈ مارن لگیاں بندہ 10 وری سوچدا ہے تے میں سمجھان واسطے گل کرن دیا سا. ارے کملے اسی تے مصطفیٰ دے نوکر ہاں. قبر وچ ساڈے کول فرشتے آن واسطے ادب کرن گے کہ آ نبی پاک دے کمی آئے بیٹھے نے. اگر دنیا دے کسے چودھری دا نوکر مان نہیں تے اسی تے مصطفیٰ دے نوکر ہاں. اے گل سنان لگا سا. حضرت پیر میر علی شاہ گولڑے دے تاجدار فجر دی نماز پڑھن واسطے نکلے. ایک بندے پوچھیا حضور توجہ ہے وے آپ نے ہاتھ بنے سید زادے دے کے کھلو گیا. آکھن لگا حضور ایک گل پوچھنی ہے. آپ نے فرمایا کی پوچھنا ہی. انہیں کہا حضور راتی بڑی بحث ہوندی سی پئی. ایک بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے بڑی بکواس کردا سی. میں کہندا سا نور, او کہندا سی بشر, میں کہندا سا عظمت والے, میں کہندا سا شان والے, او ہور گلاں کردا سی. حضور کو مینوں انج دا جواب دیو جڑا میں انہوں جواب دیواں. میں تہاڈے کول اس واسطے آیا ہوں. اے توجہ میرے ول رکھیا جے. حضرت پیر سید میر علی شاہ صاحب گولڑے دے تاجدار آپ نے فرمایا تو نپڑھ بندہ ہے تینوں ایتاں حدیثاں تے یاد کو نہیں رہنیاں. ایکو گل میری ذہن وچ رکھ لے. انہیں کہ حضور دسو. فرمایا میں تینوں سبق دینا وا. سبق کی دیتا. پیر میر علی شاہ دے ہاتھ دے اندر آپ دے کول چادر سی. آ جڑے عمر رسیدہ بندے عمر والے بیٹھے انہاں نوں پوچھو اج تو کچھ سال پہلے تھوڑے جے سال پہلے اے رسم و رواج پایا جاندا سی پنجاب دے اندر. ہر بندے دے کول کپڑا ہوندا سی. جدوں کتے وانڈے جان جان انہاں دے کول پرنے ہوندے سن, کپڑے ہوندے سن, نال لے کے جاندے سن. اگوں ہن جدید دور آ گیا. پیر میر علی شاہ صاحب دے کول کپڑا سی, رومال سی, آپ دے کول چادر سی. انج کر کے پیر میر علی شاہ صاحب نے اپنے کندھے تے سٹی. آپ نے فرمایا لے سن لے جواب میں تینوں دینا. موڈے اُتے لوئیے موڈے اُتے لوئیے او موڈے اُتے لوئیے تے جدے لڑ اسی لگے او دے ورگا نہ کوئی ہے. او دے ورگا نہ کوئی ہے. اے گلاں نے پیارے آقا دے جشن میلاد دے اندر آ کے بیٹھن والے ہو عقیدت دے نال محبت دے نال منیا کرو. ہن تے دور انج دا آ گیا ہے جیڑا تانوں پوچھے نبی پاک دا میلاد کتھے لکھیا مینوں وکھاؤ. اونوں آ کملیا لکھیا تے بڑیاں جگہ تے وے پر میرا عشق اے گل کہندا ہے میں بغیر دلیلاں تو نبی پاک دے میلاد نو جائز سمجھنا وا.
آخ میرا عشق گل کردا میں دلیلاں تو بغیر حضور دے جشن میلاد نو ثواب سمجھنا وا میں بغیر کسے دلیل تو حضور دا جشن میلاد بڑا ثواب سمجھنا وا اونوں آ کملیا اپنی دلیلاں صاحب کے رکھ اپنی دلیلاں اپنے کول رکھ اسی تے اس گل نو جانے جنہ محبت کیتی ہے او جنہ پیار کیتا ہے میرے رب نے بڑیاں شاناں عطا فرما چھڑیاں اسی تے یہ گل دس دے پھرنے سانو ساڈے ابا جی مت دے گئے ساڈے ساریاں دے ابے دا کی نام ہے اے بھولی قوم ساڈی سلوڑیاں والی قوم ہے ساڈی بھولی کی نام ہے سارے دے ابے دا اے تے کل دی گل ہے کوئی موچی کو تیلی کو لوہار کو رانا کو سیٹھ کو رائیں کوئی کش کو سارے اسی بن گئے ایتھے پیو ساریاں دا او بولو ماں ساڈی ساریاں دی ایک ہی ہے ساڑھے ابا جی سانو سبق دے گئے علماء بیٹھے نے سیدزادے دی موجودگی دے اندر میں ایک بڑی وڈی گل سنان لگا ہوں سیدزادیاں دیاں دعاواں لین واسطے بڑی وڈی گل سنان لگا ہوں اور اے جڑی میں گل سنان لگا جدوں میں اپنی گل اینڈ تے کھڑنی ہے جدوں میں اختتام تے کھڑنی ہے جننے بندے مجمع دے اندر بیٹھے نے مجبور ہو جو کہ میں کسے نوں نہیں کہنا ہاتھ کھڑا کر کے مجبور ہوے گا سبحان اللہ دی صدا دین تے گل ہی ایڈی سوادی ہے حضرات دھیان نال سن لو اللہ دے پیارے حبیب دے غلامو تیرے تے میرے ابا جان جناب آدم علیہ السلام کو جدوں لغزش ہو گئی آپ اپنے رب دی بارگاہ وچ دعا کر دے رہے اللہ سونیا مینوں معاف کر دے اللہ سونیا مینوں معاف کر دے اللہ سونیا مینوں معاف کر دے 350 سال جناب آدم علیہ السلام دعاواں منگتے رہے دعا قبول نہیں ہوئی ایک دن دل وچ خیال آیا عرش دیاں کنگریاں تے جڑے نبی دا نام لکھیا سی محمد رسول اللہ دل دے اندر خیال آیا عرش دے کنگریاں تے جڑے نبی دا نام لکھیا سی اللہ سونیا تینوں اس محمد دا واسطے ہی میری لغزش نو معاف کر دے رب نے فرمایا میرے پیارے آدم اج میرے یار دا نام لے آئی اگر پہلے میرے یار دا نام لے لیندوں 350 سال رونا نہیں سی پینا جا آدم میں تیری دعا نو قبول فرما لے آئے جدوں آدم علیہ السلام دی دعا قبول ہو گئی تیرے تے میرے ابا جان سانو سبق دے گئے گل اتھوں ٹردی شروع ہو گئی آدم علیہ السلام نو پتہ لگا خدا دی خدائی دے اندر ایڈا شان رب کسے نو عطا نہیں کیتا جڑا حضرت محمد رسول اللہ نو عطا ہویا وے حضرت آدم علیہ السلام نو پکا یقین ہو گیا محمد عربی نو اللہ نے سب تو اونچا شان دیتا ہے ایک گل جڑی ہے جناب آدم علیہ السلام نے اپنے بیٹے شیش نو دسیا اے بیٹا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے شیش نے اپنے بیٹے کنعان نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے کنعان نے اپنے بیٹے متوسلہ نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے متوسلہ نے لامک نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے جناب لامک نے جناب اخنوق نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے اخنوق نے جناب نوح نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے نوح نے جناب سام نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے سام نے جناب ارفخشد نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے ارفخشد نے جناب شالخ نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے شالخ نے جناب ابر نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے ابر نے جناب فختان نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے فختان نے جناب ریو نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے ریو نے جناب سروج نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے سروج نے جناب نہور نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے نہور نے جناب ہور دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے نہور نے جناب تارخ نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے تارخ نے جناب ابراہیم نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے ابراہیم نے اپنے پتر اسماعیل نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے
اسماعیل نے جناب کدار نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے کدار نے جناب حمل نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے حمل نے جناب ثابت نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے ثابت نے جناب سلمان نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے سلمان نے جناب عود نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے عود نے جناب مود نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے مود نے جناب عدنان نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے عدنان نے جناب مدرکہ نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے مدرکہ نے جناب الیاس نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے الیاس نے جناب خزیمہ نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے خزیمہ نے جناب کنانہ نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے کنانہ نے جناب غالب نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے غالب نے جناب لوی نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے لوی نے جناب مرہ نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے مرہ نے جناب کلاب نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے کلاب نے جناب قصی نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے قصی نے عبد مناف نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے عبد مناف نے جناب ہاشم نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے ہاشم نے جناب عبد المطلب نو دسیا اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے اے گل ہن اینڈ تے آ گئی سن لیا جے ہجے صبح دا ٹائم ہے تیرے تے میرے نبی دے ابا جان اپنے گھروں جدوں باہر نکلے سیدنا عبداللہ جدوں باہر نکلے واپس اپنے گھر آ گئے انج کر کے ہاتھ بن کے آ کے حاجی صاحب اپنے ابا جی دے اگے کھلو گئے جنہ دا نام سیدنا عبد المطلب ہے عبد المطلب دا بیٹا جناب عبداللہ تیرے تے میرے نبی دے والد صاحب ہاتھ بن کے کھلو کے کہندے نے ابو جی اج میں ایک گل پوچھنی ہے فرمایا پتر دس کی پوچھنا ہی بابا جی کہندے نے بیٹا بول کی گل ہے جناب عبد المطلب دا پتر ہن دسدا ہے حضرت سیدنا عبداللہ کہندے نے ابو جی سمجھ نہیں آوندی جدوں میں پہاڑاں دے کولوں دی گزرنا وا اے بکریاں چگنا چھڈ دیندیاں نے میرے ول ویکھن لگ پیندیاں نے جے میں درخت دے کولوں دی گزرنا وا درخت بھی مینوں سلاما کردے نے ابا جی جے میں دھوپ وچ باہر نکلنا وا بدل میرے تے سایہ کر دیندے نے اے گل توجہ نال سن لیا جے ایتھے تواڈے پیار دا پتہ لگنا ہے ایتھے تواڈے عشق دا پتہ لگنا ہے کڈی اونچی تسی سبحان اللہ دی صدا دیندے ہو ایتھے پتہ لگنا ہے جواب جدوں حضرت بابا جی عبد المطلب نے فرمایا پترا تو چاہنا ہے کہ مینوں درخت سجدے کر دینے درخت سلاما کر دینے کن کھول کے سن لے میرے بچیا اے آدم علیہ السلام تو گل لگی آندی ہے عبد المطلب تک پہنچ گئی ہے اے میرے بیٹا عبداللہ کمال تیرا نہیں اے ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دینا ہوتا رہے گج کے بولو یار گج کے بولو ذرا نعرہ زور نہ ماریا کرو نبی ہوتا رہے